نہیں میرے مسلمان بھائیو، اے جنہیں ڈرامیاں والے نے، فلماں والے نے جھوٹ لکھ دے، جھوٹ بیان کر دے، جھوٹ بنا دے، جھوٹ پھیلا دے. نبی پاک فرماندے نے قبر وچ ایسے بندیاں دا اے انجام ہے کہ انہاں دے جناب رخساراں نوں کیچ کٹر دے نال کٹیا جا رہا ہے. الہ باب دے غیور مسلمان بھائیو، ذرا تصور آپ دی دنیا اندر آؤ یار، ساڈی انگلی تے چھوٹا جا کٹ لگ جائے تے سانو رات بھر نیند نہیں آندی. اس بندے دے بارے بھی سوچنا. اللہ دے بندے جڑے بندے دے رخساراں نوں کٹیا جا رہا ہے پھر ٹھیک ہوندے نے، پھر کٹیا جاندا ہے. اللہ کول معافیاں منگیا کر، غلط بیانیاں نہ کریا کر، جھوٹ نہ بولیا کر. اللہ اکبر. نبی پاک علیہ السلام فرماندے نے زبان دے ایک بول دی وجہ کر کے بندہ جہنم دا ایندھن بن جائے گا تے زبان دے ایک بول دی وجہ کر کے بندہ جنت دا مہمان بن جائے گا. حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی فرماندے نے میں نبی پاک نو آکھیا اللہ دے نبی مینوں انج دی کوئی گل سمجھاؤ، انج دی نصیحت کرو نا کہ میں اللہ تعالی دی جنت دا مہمان بن جاواں تے جنت جہنم تو بچ جاواں. تے اللہ دے نبی فرماندے نے معاذ اپنی زبان تے کنٹرول کریا کر، اس زبان نو صحیح استعمال کریا کر. تے میں آکھیا اللہ دے نبی جی کیا زبان دی وجہ کر کے بھی بندے جہنم میں جان گے؟ تے میرے پیغمبر فرماندے نے معاذ تیری ماں تینوں گم پائے تینوں پتہ ہی کوئی نہیں، زبان دے فتنے دی وجہ کر کے، زبان دے گندے استعمال دی وجہ کر کے کئیاں لوکاں نوں الٹیاں کر کے جہنم وچ سٹ دتا جائے گا. زبان اتنا بڑا فتنہ ہے جی اگر انہوں صحیح استعمال نہ کیتا. لہذا میرے مسلمان بھائیو جھوٹ تو بچ جاؤ، جھوٹ نہیں بولنا، غلط بیانی نہیں کرنی. اے ویریا اوتھے تیرے رخسار کٹے جانے جتھے تیری ماں بھی تینوں نہیں چھڑانا، تیرے باپ بھی تینوں نہیں چھڑانا. بھلی نہ تو مٹی دیاں ٹیریاں ڈاڈیاں نی راتاں اندھیریاں، بھلی نہ تو مٹی دیاں ٹیریاں ڈاڈیاں نی راتاں اندھیریاں. ماپے بہنا بھائی تیرا دکھ کیویں سہن گے، ماپے بہنا بھائی تیرا دکھ کیویں سہن گے، سن کے اعلان تیرا کئی ڈگ پین گے. اکھیاں تو جس ویلے دنیا تو پھیریاں ڈاڈیاں نی راتاں اندھیریاں، بھلی نہ تو مٹی دیاں ٹیریاں ڈاڈیاں نی راتاں اندھیریاں.